ماشاءاللہ جی، ان کے بعد میں نعت رسول مقبول بس تلاوت دے سن جناب جہانگیر محمود صاحب ہم سے نعت رسول مقبول سنے سن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایک شعر تاجدار گولڑا حضرت پیر نصیر الدین نصیر شاہ صاحب دی، اور دو تین شعر قصیدہ مولا علی دی شان دے وچ میں جناب دی سماعت دے حوالے کر سکتا۔ جاواں صدقے پیر نصیر تمہیں جائیں اپنا آپ منایا ہے، مخمور خدا دی دھرتی تے بن نیب کلندریا، تے سائیاں موت بھی بجھ لیا اپنی، تے جنہ اتنا رتبہ پایا ہے، ہر پیر دا پتر بھی پیر نہیں ہوندا، میرے مرشد سچ فرما۔ علی رضا بھائی منگلی دے دوارے توں خالی ونجان نہ دیندے، منگلی دے دوارے توں خالی ونجان نہ دیندے، جنوں مولا علی آدن جھولی ہر دی بھریندے، جنوں مولا علی آدن جھولی ہر دی بھریندے۔ دسترخوان پہلا شعر۔ اتھوں راہب سوالی گئے، جھولی بھر بھر کے گھر نوں گئے۔ یار بھائی، اتھوں راہب سوالی گئے، جھولی بھر بھر کے گھر نوں گئے، جھولی بھر بھر کے گھر نوں گئے، کوئی منگے جے ہک روٹی دے قطاراں ٹریندے، جنوں مولا علی آدن جھولی ہر دی بھریندے۔ جہانگیر حسرت سخیاں تو اے ود ہے سخی، اینو مولا سخا دن، سخیاں تو اے ود ہے سخی، اینو مولا سخا دن، اینو مولا سخا دن، سورے کوئی جے مشکل وچ او دی مشکل ٹلیندے، سورے کوئی جے مشکل وچ او دی مشکل ٹلیندے۔ آخری شعر مقطع علی رضا بھائی۔ جنہ منیا اے مرشد علی، ہر مصیبت انہاں دی ٹلی، جنہ منیا اے مرشد علی،
ہر مصیبت انہاں دی ٹلی ہر مصیبت انہاں دی ٹلی مخمور او مخمور او پل دے وچ در خیبر پٹیندے مخمور او پل دے وچ در خیبر پٹیندے یہ نو مولا علی دن جھولی ہر دی بھریندے